روایت کرن والا دے میں لکھا پہلے پہلے سیر آئے شہیدیں دے جڑے نوک سینہ سوار ایک سر نہ اٹھارہ سر محبوب او سر جنہ کو رسول چمدائی ڈالتے تھے رسول کا سردار سنگدائی ڈالتے تھے چمدائی نالتے تھے سنگدائی ڈالتے نال بیٹھن فرمیدے بیٹھن زمانے والو حسین دے زوفے کنے جنت دی پھلے دی ہوا خوشبو سبحان اللہ پہلے مبارک سر آئیں اللہ اکبر انہ پاک سرہائے شہبہ وچ ایک معصوم دا سر مبارک ہے معصوم دا چھ مہینے دا لال جائے اما دا تو پھر رات دی پی لکھا جے گزرائے دہاڑے پانی دا قطرہ نصیب نہیں تھیا علی اصغر پاک انہیں دا سر پاکی نیزے دی نوک تے سوار اپنے معصوم والے وچ چٹے چٹے موتی قطرے پانی دو اوہی والے وچ چھی ماہ دے لار اٹکے کھڑے پچھان والا پچھ دے زید العابدین کنے پچھ دے اے راہ وچ بارش کئی ایمہ سون سیرے والے وچ سفید موتی اکے کھڑے بیمار سجاد فرمائے بارش نہیں تھائی اے چپے موتی اے آخری رات اما سائن جیا ہر چھلو اے ہر چھلو پاتے جو ٹوٹے پیکھے نال اما سائن جناب روبات کی کھڑیے اتیا دیئے اسیار پترا میں تنیا اما تھیویا اکتا ذرا میرے دیکھ اللہ اکبر علی اصغر پاک اکھ پاک بھلے دے اپنے پاک ہوتھے دے خوش کر زبان پھریں دے اتیا دے اما جے کچھ کر سکتی نکو گھر پانی لا پلا چاہ او پاک ہنچویں جیا ہنچو اما اپنے پتر پہ لوڑیا ہے اے اٹھارہ سال گزر گئے ذرا دل پہ ہاتھ رکھتے سو اے تذکرہ غور فرماؤ آدھے دکھے ہے اللہ اکبر اپنا دکھی دے کربلا والے دا دکھی دے اللہ
جرب اللہ سر مبارک گزر گئے وال